غزل نظم دوڑا گیت دے شہنشاہ فخر راوی فخر پاکستان کسی طرح دے محتاج نہیں جڑے انڈیا تک اپنا کلام اور پاکستان دی شان پیدا کیتی اور ساڈی خوش بختی اور انتظامیہ ساڈے درمیان موجود نے تا میری مراد استاد الشرا جناب قبلہ پیر فدا حسین بخاری اور اس تو بعد آخری شہر میرے کولے جی انشاءاللہ سن سکتے ضرور مزہ اسی میں بابا تصف اللہ جناب قبلہ پیر فدا حسین بخاری صاحب السلام علیکم دوستو ابھی ایک باری بمی عاقب ستیانوی صاحب عاقب بزرگ آج میں روٹین مطابق اخیر تے ہی پڑھایا جائے فدا بخاری میری صلاح ہے جو عاقب نو راج کے سنی ہے اصل عاقب نو میں سندا اس واسطے راج کے جو میں کدے بھی عاقب نو جنگ دا شاعر نہیں سمجھے راوی دا سمجھنا اس کا تاڑی مارے ایک دو گلاں ضروری سمجھدے ہیں تے اپنا فریضہ سمجھدے ہیں راتی مال کول بابے دی منجی ایویں نہیں کمڑیاں دی پروں نہیں ہوندی جو کمڑا اوتوں دی منجی ڈا چھڑ دے مال کول بابے دی منجی اس گلوں ڈاندے نے جو بابا جاگدا ہوندا ہے تے جڑا جاگدا نہ ہوے او بابا نہیں ہوندا عرض انجے شاعری صرف تماشے دا نام نہیں ٹھیک ہے عاقب میں اپنا فرض سمجھنا زندگی دے 40 سال لائے نے دیتے اے جی دونوں اللہ توفیق دے میں تھوڑی جی توجہ میرے لے کر لگیا ہے ایک اللہ وہ نے جڑیاں کام ہو سکتا ہے تسی راوی دے وسنی کو راوی ادھرتی ہے یہ راوی نو ہی کر کے این ٹورے جائیے نا جی تے خواجہ غلام فرید تو لے کے وارث چاہتا ہی ساریاں آدھا ہی راوی دے ہوتے ہیں ہے نا جی شیر دیاں ترائے پرتاں ہوں گیا اے گلتے غور کرنا تے شعراء کرام خصوصاً توجہ دیا ہے میری گلتے شیر دیاں ترائے پرتاں ہوں گیا چنگا خیال ستھرے لفظ تے وزن ٹھیک ہے نا خیال او بولی جس بولی ایک شعر کیا جا رہا ہے پنجابی ہے اردو ہے انگلیش ہے جڑی زبان میں تے تیسری ہے وزن خیال کمزور ہونا یا ترکڑا ہونا یہ شاعر دے اپنے مزاج دا مسئلہ ہے وہ کتنا کو محسوس کرتا ہے ان دے احساسات کے سطح تے کھڑے وہ جس طرح دا محسوس کر سی اس طرح دا اظہار کر سی بولی وہ غلاف ہے جڑا خیال میں اپنے وچ وڑیٹ کے دوڑے سامنے پیش کرتا ہے غلاف تک قرآن دا ہی پاٹے ہویا ہوگے تک دے بدل چھڑ دے ٹھیک ہے نا بولی دے وچ جدوں بولیا جائے نا جی زبان نو استعمال کیتا جائے میں عاقب دا آسرا لے کے گل کرتا پیا انہوں برداشت کرن احباب سٹیج جاڑے بولی دے وچ جدوں لفظ دی حرمت پامال کیتی جاوے ساڈے ایک دانشوراں دے آنو ایویں ہوندا ہے بولی نال ودا جویں نوجوان چھوئر دے سر تو چوک وچ چھترا چھک لینا مثلا لفظ علم جھنڈا انہوں تسی علم نہیں آکھ سکتے جدو تسی علم آکھنا ہے یہ ایویں ہویا جی میں تروے وکٹاں اڑ گئیں تو تسی بولی دے گراؤنڈ جو باہر ہو لفظ دا خیال رکھنا انتہائی ضروری ہے شاعر جمدائی لفظاں دی حرمت بچا مناستے ایک دوسری گل کسے بھی بولی دی
ਇਹ ਬੋਲੀਆਂ ਇਹ ਹੀ ਨਹੀਂ हैं ਜਿਹੜੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਅੱਜ ਬੋਲੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ। ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਕਈ ਬੋਲੀਆਂ ਹਨ ਜਿਹੜੀਆਂ ਮਿਟ ਗਈਆਂ, ਤੇ ਉਹਨਾਂ ਮਿਟਣ ਵਾਲੀਆਂ ਬੋਲੀਆਂ ਦੇ ਨਾਲ ਖੜੀਆਂ ਗਵਾਢੀ ਬੋਲੀਆਂ ਅੱਜ ਤਾਈਂ ਮੌਜੂਦ ਵੀ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਟੁੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਆ ਕੇ ਕਈ ਬੋਲੀਆਂ ਮਰ ਮੁੱਕ ਗਈਆਂ ਤੇ ਕਈ ਖੜੀਆਂ ਨੇ। ਜਿਹੜੀਆਂ ਖੜੀਆਂ ਨੇ ਉਹ ਖੜੀਆਂ ਇਸ ਵਾਸਤੇ ਨੇ ਜੋ ਉਹਨਾਂ ਦੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੀ ਹੁਰਮਤ ਪਾਮਾਲ ਨਹੀਂ ਹੋਈ, ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੀ ਹੁਰਮਤ ਦਾ ਖਿਆਲ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਗਿਆ। ਕਿਉਂਕਿ ਕਿਸੇ ਵੀ ਬੋਲੀ ਨੂੰ ਜਦੋਂ ਇਹ ਜਾਂਚਣਾ ਹੋਵੇ ਕਿਹੜੀ ਬੋਲੀ ਹੈ ਅਦੀਬ, ਇਹ ਵੱਡੀ ਬੋਲੀ ਹੈ ਜਾਂ ਛੋਟੀ ਬੋਲੀ ਹੈ, ਉਹਦੇ ਲਿਟਰੇਚਰ ਨੂੰ ਵੇਖਿਆ ਜਾਂਦਾ, ਉਹਦੇ 'ਚ ਅਦਬ ਕਿਹੋ ਜਿਹਾ ਤਖਲੀਕ ਹੋਇਆ, ਉਹਦੇ ਸ਼ਾਇਰੀ ਕਿਹੋ ਜਿਹੀ ਹੋਈ, ਮੁੜ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਜ਼ੁਬਾਨ ਕਿਹੜੀ ਵੱਡੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿल्लाह पंजाबी वो ज़बान है जिहड़ी दुनिया दियां 2-3 भैड़ियां वड्डियां ज़बानां चों एक ज़बान है। जिहड़ी डिक्शन ते जिहड़ा ज़खीरा लफ्ज़ां दा इहदे विच मौजूद है, अगर एक लफ्ज़ तुहाडे कोल है ते वो लफ्ज़ उत्थे तुहाडे कोल एडजस्ट नहीं पिया हुंदा, शायरी विच फिट नहीं हुंदा पिया, उत्थे वज़न नूं खराब करदा पिया ते उहदी थां ते पंजाबी ते 5-7 मुतबादल लफ्ज़ रखे होए, उत्थों कोई होर चाह के ला लो। तो पंजाबी तो वो ज़बान है जिंदे वास्ते तुहानूं ग्रामर कितों जाके सीखनी नहीं पौंदी, अम्मा लोरी देवन लग्या सिखा छड़दी, इत्थे भी ताड़ी बनदी आई। वैसे थोड़े जे टाइम वास्ते हाज़री है शेरां दी, ते बाबा जंग वाला वेख्या मैं ते मेरा दिल उछल कर पिया भी मैं इत्थों करके शुरू कर सां। आकिब भाई कि हदूदे फिक्र से बाहर हुसैन है कि नहीं। नवरदार साहब का मशकूर हाँ, उन्होंने हुक्म दिता ते सदी अहमद मैं हाजिर हो गया। बाबा जी हदूदे फिक्र से बाहर हुसैन है कि नहीं, सवारे दोषे पैगंबर हुसैन है कि नहीं, सवारे दोषे पैगंबर हुसैन है कि नहीं। और तुम्हें वो खुतबा ज़ैनब तो याद होगा यजीद, तुम्हें वो खुतबा ज़ैनब तो याद होगा यजीद, तो आज देख ले घर घर हुसैन है कि नहीं। तुम्हें वो खुतबा ज़ैनब तो याद होगा यजीद, तुम्हें वो खुतबा ज़ैनब तो याद होगा यजीद, तो आज देख ले घर घर हुसैन है कि नहीं। तो आज देख ले घर घर बस इत्थों ना आवे, तो आज देख ले घर घर हुसैन है कि नहीं। बिके वो साहिबे मिंबर भी और लश्कर भी, बिके वो साहिबे मिंबर भी और लश्कर भी, वराए लश्कर व मिंबर हुसैन है कि नहीं, वराए लश्कर मिंबर हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं। पीरां दे वालों ने पीर बैठे, तुहानूं भी पता है इस गल दा, तुहाडे तजर्बे दी गल जिहड़ी करूंगा, एक मुसीबतां वाले हुंदे फकीरां दे बूहे ते, टलेगी या नहीं शफकत बघेला, टलेगी या नहीं मुश्किल ये फिर बताऊंगा, टलेगी या नहीं मुश्किल ये फिर बताऊंगा, टलेगी या नहीं मुश्किल ये फिर बताऊंगा। बताइए पहले के सर पर हुसैन है कि नहीं, टलेगी या नहीं मुश्किल ये फिर बताऊंगा। बताइए पहले कि सर पर हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं। ऐ शेर इंतहाई अमीक ते अमीक फिक्र दे ए दादी सिर्फ आकिब तो तेरे को लेनी है, तुहाडे को दुआ लेनी है कि यजीदी फौज थी और हुरमला मुखातिब था, यजीदी फौज थी और हुरमला मुखातिब था। कहा न था अली असगर हुसैन है कि नहीं, यजीदी फौज थी और हुरमला मुखातिब था, यजीदी फौज थी और हुरमला मुखातिब था। आदिल भाई यजीदी फौज थी और हुरमला मुखातिब था। कहा न था अली असगर हुसैन है कि नहीं, अली असगर हुसैन है कि नहीं, अली असगर हुसैन है कि नहीं। और शेर सवाल करना, वहां मिलेंगे, वहां मिले तो मैं ये बात तुझसे पूछूंगा, वहां मिले तो मैं ये बात तुझसे पूछूंगा कि आप बता सरे महशर हुसैन है कि नहीं।
पूछूंगा, वहां मिले तो मैं ये बात तुझसे पूछूंगा कि अब बता, कि अब बता, कि अब बता, सरे महशर हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं। जिन्हें इतने हुसैन जेड़ा मुईन नूं जानदा है, मैं उहदे वास्ते शेरां दा पिया कि अब बता सरे महशर हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं। और हुसैनो मिन्नी को तफसीर कर तो तुझ पे खुले। आदिल भाई मिसरा ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਆਈਏ कि हुसैनो मिन्नी को तफसीर कर तो खुल जाए, हुसैनो मिन्नी को तफसीर कर तो तुझ पे खुले कि ला इलाहा के अंदर हुसैन है कि नहीं। हुसैनो मिन्नी को तफसीर कर तो खुल जाए कि ला इलाहा के अंदर हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं। और दलील है ये फिदा नस्ल की तहारत की, दलील है ये फिदा नस्ल की तहारत की। तुम्हारे बच्चों को अजबर हुसैन है कि नहीं, तुम्हारे बच्चों को अजबर हुसैन है कि नहीं, तुम्हारे बच्चों को अजबर हुसैन है कि नहीं, हुसैन है कि नहीं। और तुम्हारे बच्चों को अजबर हुसैन है कि नहीं। और गमों की थाप पे एवं थोड़ी मिजाज मेरे नाल रल गया हुण थोड़ी समझ शेर आउंदे रसन दो तीन शेर और उर्दू ते मुड़ पंजाबी विच एवं दो चार शेरां च खिदमत करके ते इजाजत ले लेनी कि गमों की थाप पर, गमों की थाप पे, गमों की थाप पे अक्सर धमाल डालता है, गमों की थाप पे अक्सर धमाल डालता है। दियारे दिल में कलंदर धमाल डालता है, दियारे दिल में कलंदर धमाल डालता है। वो मैं नहीं हूँ कोई और मेरे जैसा है, वो मैं नहीं हूँ कोई और मेरे जैसा है। वो शख्स जो मेरे अंदर धमाल डालता है, वो शख्स जो मेरे अंदर धमाल डालता है, धमाल डालता है। और एक साइंसी शेर है कि ये सतहे आप पे मद्दो जजर नहीं आते, ये सतहे आप पे मद्दो जजर नहीं आते। वो देखता है समुंदर धमाल डालता है, वो देखता है समुंदर धमाल डालता है, धमाल डालता है। फकीर दे आस्थाने ते है कि शेर समाप्त भी करे ते बर्दाश्त भी करे कि वो देखता है समुंदर धमाल डालता है, समुंदर धमाल डालता है। ये आस्थान है, ये मस्जिद नहीं मेरे वाइस, ये आस्थान है, ये मस्जिद नहीं मेरे वाइस। यहाँ पे बेहतर और कमतर धमाल डालता है, ये आस्थान है, ये मस्जिद नहीं मेरे वाइस। यहाँ पे बेहतर और कमतर धमाल डालता है, धमाल डालता है। यहाँ पे बेहतर और कमतर धमाल डालता है, धमाल। दियारे इश्क में शब्द, दियारे इश्क में नामो नसब नहीं चलता, दियारे इश्क में नामो नसब नहीं चलता। वो बेहतरीन जो बेहतर धमाल डालता है, वो बेहतरीन धमाल डालता है, वो बेहतरीन जो बेहतर धमाल डालता है। और इतनी शुरू करा चा चुपदा पत्थर जीप तेरा सब, चुपदा पत्थर जीप ते रखिया होया है, चुपदा पत्थर जीप ते रखिया होया है। उन्हें मिलन नसीब ते रखिया होया, उन्हें मिलन नसीब ते रखिया होया है। और कागज उत्ते आकिब कागज उत्ते शेर नहीं लिखे रब दी सौ, कागज उत्ते शेर नहीं लिखे रब दी सौ। जख्मां नूं तरतीब ते रखिया होया, तरतीब ते रखिया होया है, जख्मां नूं तरतीब ते रखिया होया है। क्योंकि रंग दा गोला जित जांदा है, वाह रंग दा गोला। जेड़े रंग वाले ने उन्होंने पता है कि रंग दा गोला जित जांदा है बेरंग यक्के नालों, रंग दा गोला जित जांदा है बेरंग यक्के नालों। यार वफा दा आदि चंगा सौड़े सक्के नालों, सौड़े सक्के नालों। और अगला शेर इंशाअल्लाह मैं अपना लवां
میں جد سنیا رب نے ماں دے پیری جنت رکھی میں جد سنیا رب نے ماں دے پیری جنت رکھی مینو میرا ویڑا اچا لگتا ہے مکے نالوں میں جد سنیا رب نے ماں دے پیری جنت رکھی مینو میرا ویڑا اچا لگتا ہے مکے نالوں مینو میرا ویڑا اچا لگتا ہے مکے نالوں اور کدا تائیں رات کالی تے ہنیرے وردیاں رہنا کدا تائیں رات کالی تے ہنیرے وردیاں رہنا میرے گھر تو کدوں تکر سویرا ڈردیاں رہنا میرے گھر تو کدوں تکر سویرا ڈردیاں رہنا کدی تا فیض مل جاسی تصور دے گرو کولوں کدی تا فیض مل جاسی تصور دے گرو کولوں میری پلکاں اندے ٹلے دا پانی بھردیاں رہنا میری پلکاں اندے ٹلے دا پانی بھردیاں رہنا بکرا باندر ونجلی جھوڑا جوڑ تماشا دیکھے بکرا باندر ونجلی جھوڑا جوڑ تماشا دیکھے لوڑ تماشا کرتی پئیے لوڑ تماشا دیکھے لوڑ تماشا کرتی پئیے لوڑ تماشا دیکھے اور انہوں آکھو ونجلی دی آواز تے مست نہ ہوئے انہوں آکھو ونجلی دی آواز تے مست نہ ہوئے انہوں آکھو آکے ساڑھا توڑ تماشا دیکھے انہوں آکھو ونجلی دی آواز تے مست نہ ہوئے انہوں آکھو آکے ساڑھا توڑ تماشا دیکھے توڑ تماشا دیکھے آکے بٹھی آکے شیر تیری نظر اگلے موڑ تو پہلے آپا راہ بکھرے کر لئیے اگلے موڑ تو پہلے آپا راہ بکھرے کر لئیے او نہ ہوئے ساڑھا اگلا موڑ تماشا دیکھے او نہ ہوئے تماشا دیکھے اگلے موڑ تو پہلے آپا راہ بکھرے کر لئیے او نہ ہوئے ساڑھا اگلا موڑ تماشا دیکھے اگلا موڑ تماشا دیکھے کیونکہ شاللہ روی پیا بخت بلندیاں تے دوڑا سناما گران دے سناما تے موڑتا پرانے آستے تے تاڑی بڑھ دے کہ شاللہ روی پیا بخت بلندیاں تے حالات بھی تنگ نہ دسنی شاللہ روی پیا بخت بلندیاں تے حالات بھی تنگ نہ دسنی سنگتاں دی چادر مان فدا شاللہ پھٹے ہوئے رنگ نہ دسنی شاللہ پھٹے ہوئے رنگ نہ دسنی اور کیڑا پتہ ہے وقت دے بدلن دا آکے کیڑا پتہ ہے وقت دے بدلن دا اور متا سنگت دے جھنگ نہ دسنی متا سنگت دے جھنگ نہ دسنی او تو پہلے ویکھ جو وستی وچ کل مست ملنگ نہ دسنی او تو پہلے ویکھ جو وستی وچ کل مست ملنگ نہ دسنی کل وست ملنگ نہ دسنی اور میں ستے ہوئے بخت جگہ مندہ آپو چھڑیا ہلا ہی کوئی نہیں میں ستے ہوئے بخت جگہ مندہ آپو چھڑیا ہلا ہی کوئی نہیں تیرے نارتا ہاتھ ہی لگ دے آندھی میرے مگر قبیلہ ہی کوئی نہیں میرے مگر قبیلہ ہی کوئی نہیں اور دکھ ہکو فکر فدائے ہوتا مینو دکھ بھورتے تیلہ ہی کوئی نہیں تمہیں چھڑ گئے سجنتا جیون دا میتھے اور وسیلہ ہی کوئی نہیں تمہیں چھڑ گئے سجنتا جیون دا میتھے اور وسیلہ ہی کوئی نہیں میتھے اور وسیلہ ہی کوئی نہیں صدی احمد اور پہ کردہ جی تو چلو جنہیں کر لینے ہیں اصلے موڑی پیچھے ادھے جامن موڑ ادھے جامن نہیں کرتا
چلو جی ٹھیک ہو گئے صدی احمد آندا ہے بھی جی صرف اہل بیت دی مدت والے پاسے آؤ صلاح ہے موڑ ایک نعرہ مارو موڑ اس پاسے آ جانے چلو ٹھیک ہے آج دھون سلام ضروری ہے کہ ایک باری درود پاک امام علی مقام دی نظر دو شیر قدم رکھے تو کچھ ایسے کمال کے تو نے قدم رکھے تو کچھ ایسے کمال کے تو نے حسین رکھ دیے رستے اجال کے تو نے حسین رکھ دیے رستے اجال کے تو نے اور آدم تو لے کے ختم تک سوال ایک تھا توحید کیسے بچتی ہے سوال ایک تھا توحید کیسے بچتی ہے دیے جواب 72 نکال کے تو نے سوال ایک تھا توحید کیسے بچتی ہے دیے جواب 72 نکال کے تو نے اور زمین سے تیری توجہ تیرے کو دعا لینی شیراتے کہ زمین سے عرش رب تک روشنی ہے زمین سے عرش رب تک روشنی ہے زمین سے عرش رب تک روشنی ہے جلے خیموں کی اب تک روشنی ہے جلے خیموں کی اب تک روشنی ہے اور شیر سارے واسطے نہیں علی اکبر جوانی چڑھ رہے ہیں علی اکبر جوانی چڑھ رہے ہیں مدینہ سے حلب تک روشنی ہے علی اکبر جوانی چڑھ رہے ہیں مدینہ سے حلب تک روشنی ہے اور تصور میں نجف آیا ہوا ہے تصور میں نجف آیا ہوا ہے میرے دستے طلب تک روشنی ہے میرے دستے طلب تک روشنی ہے اور شیر پسند مزاج جڑے احباب نے انہاں دی نظر ایک شیر ہے کہ میرے دستے طلب تک روشنی ہے میرے دستے طلب تک روشنی ہے حسین ابن علی کب تک رہیں گے حسین ابن علی کب تک رہیں گے جواب آیا کہ جب تک روشنی ہے حسین ابن علی کب تک رہیں گے جواب آیا کہ جب تک روشنی ہے فدا میں کربلا والا ہوں کیونکہ فدا میں کربلا والا ہوں کیونکہ فقط روشن سبب تک روشنی ہے فقط روشن سبب تک روشنی ہے اور شبیر زلف خیر الانام اختیار میں شبیر زلف خیر الانام اختیار میں یعنی خدا کا سارا نظام اختیار میں یعنی خدا کا سارا نظام اختیار میں اور گھوڑا اردو ایک سدے نے گھوڑے نو اصف فارسی تو اگر ہیرت کر کے اردو کہ میں احباب دی توجہ واسطے کہ شبیر زلف خیر الانام اختیار میں یعنی خدا کا سارا نظام اختیار میں شبیر اسپِ وقت کا وہ شاہ سوار ہے شبیر اسپِ وقت کا وہ شاہ سوار ہے سر کٹ گیا ہے پھر بھی نظام اختیار میں شبیر اسپِ وقت کا وہ شاہ سوار ہے سر کٹ گیا ہے پھر بھی نظام اختیار میں اور خطبہ ہے عالیہ کا لرزتے ہوئے بدن خطبہ ہے عالیہ کا لرزتے ہوئے بدن لگتا ہے قیدیوں کے ہے شام اختیار میں لگتا ہے قیدیوں کے ہے شام اختیار میں لگتا ہے آخر پہ ایک پنجابی سلام بس اجازت حسین عشق دا جسا
حسین سچ دا وجود، حسین عشق دا جسہ، حسین سچ دا وجود. دیکھو نا معافی مانگ کے آندا پیا لفظ نا جی جسہ، یہ ہمیشہ مشدد پڑھیا جاتا ہے. انہوں نے میں جوسا چا کرانا جی دے مڑکوسا چڑھ جیسی زبان کو میرے ہوتے. اس واسطے اگلی جڑی عرضاں کرتا پیا میں اس واسطے کرتا پیا ان دی کسی دا دل بھی دکھے ہوئے نا تو سید ہو کے ہاتھ بان کے معافی بھی مقصد. دل دکھاون مقصد نہیں ہے، مقصد ہے 30 سال بچاونے جڑے لائے نے بولی ہوتے انہوں دی ڈیفینس ضروری ہے. عرض کرتا پیا حسین عشق دا جسہ، حسین سچ دا وجود، حسین پاک تے لکھاں سلام لکھاں درود، حسین پاک تے لکھاں سلام لکھاں درود. حسین میرا ہے تصویر مدنی ماہی دی، حسین میرا ہے تصویر مدنی ماہی دی. حسین و حسن نے جاگیر مدنی ماہی دی. حسین فخر زمینہ دا آسمانہ دا، حسین رہبر کامل دوہاں جہانہ دا. حسین نائے سچائی دی ابتدامہ دا، حسین نائے شرافت دی انتہامہ دا. حسین پانی میری سوچ دے سمندر دا، حسین دیوتا میری فکر تے مندر دا، حسین دیوتا میری فکر تے مندر دا. اور حسین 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 صبر دی سجری سویر دستا ہے، حسین صبر دی سجری سویر دستا ہے. یہ کھولو دل دیاں اکھیں تے پھیر دستا ہے، یہ کھولو دل دیاں اکھیں تے پھیر دستا ہے. اور حسین جگرائے دنیا دے ہر تمنگر دا، حسین جگرائے دنیا دے ہر تمنگر دا. میرا حسین وظیفہ ہر کلندر دا. حسین بہشت جس دے غلاماں دے کان بنے آئے، حسین جن دے صدقے جہان بنے آئے. بہشت جس دے غلاماں دے کان بنے آئے، حسین جن دے صدقے جہان بنے آئے. اور حسین خلق دی راہاں تے مصطفیٰ سگما، حسین خلق دی راہاں تے مصطفیٰ سگما. حسین عدل دے منبر تے مرتضیٰ سگما، حسین عدل دے منبر تے مرتضیٰ سگما، حسین عدل دے منبر تے مرتضیٰ سگما. سینا دی لوگ اتے بولتا قرآن حسین ہے، سبھڑا نبیاں دی محنت دا پاسبان حسین ہے، سبھڑا نبیاں دی محنت دا پاسبان حسین. اور جلالتاں دا شہنشاہ بڑا جلیل حسین، جلالتاں دا شہنشاہ بڑا جلیل حسین. کلیم حق دا تے ہے عظم دا خلیل حسین. عظیم ایڈا جو وڈیائیاں دا مان حسین، عظیم ایڈا جو وڈیائیاں دا مان حسین. لقد خلقنا الانسان دی پچھان حسین، پچھان حسین. اور حسینو جن نے باطل دا رستہ ڈکے آئے، حسینو جن نے باطل دا رستہ ڈکے آئے. حسینو جڑا جھکے آئے نہ ہی جھکے آئے، حسینو جڑا جھکے آئے نہ ہی جھکے آئے، نہ ہی جھکے آئے. اور حسینو جن نے کربل نو رنگ لایا ہے، حسینو جن نے کربل نو رنگ لایا ہے. رسول پاک دی ہر گل نو رنگ لایا ہے، رسول پاک دی ہر گل نو رنگ لایا ہے. اور حسینو آگے حسینو جدی کربل سکول غیرت دا، حسینو جدی کربل سکول غیرت دا. حسین جس دی محبت اصول غیرت دا، اصول غیرت دا. اور ظہور حق دا محمد دا. ایتے لکھیا پوری حدیث مصر چ کیویں آ کے اے تے تو توجہ اینک صرف تیرے کولے تو عرض کردا پیا حسین جدی کربل سکول غیرت دا. حسین جس دی محبت اصول غیرت دا، ظہور حق دا محمد دا. نسب العین حسین، حسین منی و آنا من الحسین حسین. ظہور حق دا ظہور حق دا محمد دا نسب العین حسین. حسین منی و آنا من الحسین حسین. اور میں ان دے پھلاں تو جگ دے گلاب پار دیاں،
میں ان دے پھلاں تو جگ دے گلاب وار دیاں میں ان دے غم تو سارے ثواب وار دیاں میں ان دے غم تو سارے ثواب وار دیاں حسین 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 جننے کربل نو رنگ لایا ہے رسول پاک دی ہر گل نو رنگ لایا ہے میں ان دے پھلاں تو جگ دے گلاب وار دیاں میں ان دے غم تو سارے ثواب وار دیاں اسے دے خیمے جلا کے جہان ہسدا ہے او جیڑا سبق شرافت دا سب نو دستا ہے او جیڑا سبق شرافت دا سب نو دستا ہے دے درد دی حدانو ایک خدا جانے بس ان دے درد دی حدانو ایک خدا جانے یا ان دے غم دی کہانی نو کربلا جانے یا ان دے غم دی کہانی نو کربلا جانے یا ان دے غم دی کہانی نو کربلا جانے کدی بھی کفر ہون کلمے نو نوچ نہیں سکتا کدی بھی کفر ہون کلمے نو نوچ نہیں سکتا یزید ہون کوئی بیعت دی سوچ نہیں سکتا یزید ہون کوئی بیعت دی سوچ نہیں سکتا میں اپنی عبادت کو تکمیل تک پہنچانا سکتے 4 مصرے کریم کائنات دی چار مصرے صرف محمد مصطفیٰ پاک دی بارگاہ ہے نا سارے دا ارادہ اتے کہ انگل ایک دی تاب نہ چند چلے انگل ایک دی تاب نہ چند چلے